محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما. قال الله عز وجل: وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُونِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. وقال الله عز وجل: وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. وقال تعالى: وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وقال تعالى: قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. بے جرم مکے دے باشندہ کیتا دے سے نکالا صورت سیرت جس دی آلہ سونا کملی والا. اور جس نے رب دی توحید سنائی کیتا دو جگ وچ اجالا تاج محبوب سبحانی امت دا متوالا. اور روایت ہے اکثر محلے کے بچے محلے کے بچے جو مکے کی گلیوں میں آ کھیلتے تھے سمجھاتے تھے ان کو بھی راہ ہدایت. عجب کھیلیے مصطفیٰ کھیلتے تھے. کسے لات ماری کسے توڑ ڈالا بتوں میں رسول خدا کھیلتے تھے. اور چچا کے دامن شفقت کو جب ہٹتا ہوا پایا تو ہو کر آبدیدہ ہادی برحق نے فرمایا: جفاؤ جور کی آندیاں چلیں طوفان آ جائیں مٹانے کو میرے شداد و حمان آ جائیں. کسی دھمکی کسی ڈر سے میرا دل گھٹ نہیں سکتا. مجھے یہ فرض ادا کرنا ہے میں اس سے ہٹ نہیں سکتا. میرے ہاتھوں میں لا کر
چاند سورج بھی اگر رکھ دو میرے پاؤں تلے، روئے زمین کا مال و زر رکھ دو، توحید کے بیان کرنے سے میں ہرگز رہ نہیں سکتا۔ یہ بت جھوٹے ہیں، میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا۔ نتیجہ ضلالت کا ناکام دیکھا، سبحان اللہ کہہ دو۔ تھک تو نہیں گئے، پریشان تو نہیں، بھوک تو نہیں لگی، ذرا کہو سبحان اللہ۔ نتیجہ ضلالت کا ناکام دیکھا، تشخص پرستی کا انجام دیکھا، سمجھتا ہے پیروں کو حاجت روا تو، جو پکڑا انہیں چھوڑ بیٹھا خدا تو۔ پرستار باطل ہے پیروں کی دنیا، ہوا و ہوش کے اسیروں کی دنیا، گناہوں کی دنیا، خطاؤں کی دنیا، درے غیر کے جیبی شاہوں کی دنیا، وہ مشہور ملت فروشوں کی دنیا، فرنگی کے حلقہ بگوشوں کی دنیا۔ مریدوں کا کچھ تیز ہے ڈنگ ان سے، کہ عرفاں کا آئینہ ہے دھنگ ان سے۔ کل شرک و الہاد بھولے ہوئے گئے، خداوند عالم کو بھولے ہوئے گئے۔ کوئی نقش بندی کوئی قادری ہے، کوئی سہروردی کوئی صابری ہے۔ غلام احمدیہ کا حامی ہے کوئی، کوئی وارثی ہے نظامی ہے کوئی۔ یہ کیا ہے اگر یاوہ گوئی نہیں ہے، مسلمان تو پوچھو تو کوئی نہیں ہے۔ کہیں نقل مرکز کی چھاؤں میں سجدے، کہیں مرنے والے کے پاؤں میں سجدے، اشاروں میں سجدے، نگاہوں میں سجدے، یہاں اور وہاں خانقاہوں میں سجدے۔ ستم ہے یہ تعظیمی سجدے تمہارے، بڑکتے ہیں آگ کے ان شرارے۔ پشاور سے دہلی تک الہاد بیزی، مسافر ہیں آٹھوں پہر سجدہ ریزی۔ یہ سب بیج پیروں کا بویا ہوا گئے، کہ ہر شخص بدعت کا جویا ہوا گئے، کہ ہر شخص بدعت کا جویا ہوا گئے۔ نہ گھٹے رلدیاں دے سر تاج رکھیں، بادشاہ منو کر فقیر دیوے۔ قیدوں کڈ کے بہاوے تخت اوپر، تخت والے انو کر اسیر دیوے۔ تے اسماعیل نو رکھیں چھری ہیٹھوں، جنو چاوے آرا چیر دیوے۔ او دے رحم دا نہیں کوئی حد بننا، کتے سختیاں کر اخیر دیوے۔ تے دھوکے نال لے گئے جنگل وچ بھائی، ٹڈوں اس دے دانے مکان والے۔ قدرت رب دی نال کچھ چر پچھوں منگن آ گئے دانے کھان والے۔ تے دھیاں پوت دیندا سونا رب سائیں، ان گنت نالے زر مال دیوے۔ کتے پترانو لوکی سیک دائے، او دھیاں ہی دے کے ٹال دیوے۔ تے کدرے دھی بھی نہیں تے پت بھی نہیں، دوواں جیاں نو کر محال دیوے۔ کتے دے کے تے او کھو لیندا، سگو لامبے کلے جڑے بال دیوے۔ تے کتے نہیں کوئی کھان ہنڈان والا، دولت میندے وانگ پئی برس دیے۔ کتے ہیرے عجیب اولاد ویکھی، پئی ٹکر دے بھورے نو ترس دیے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، جو سب دا خالق مالک رازق مشکل کشا آج دروا ہے۔ اور رب العالمین اگر کسی نو کچھ دینا چاہے کوئی روکن والا نہیں، اور جنوں میرا رب کچھ نہ دینا چاہے انہوں کوئی دین والا نہیں۔ اللہ دی حمد و ثنا تو بات، درود و سلام میرے تواڈے پیر و مرشد، رہبر، رہنما، مقتدا، پیشوا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دعا ہے اللہ ساڑے سونے نبی دے درجے بلند فرمائے، اللہ آپ نو مقام محمود عطا فرمائے، اللہ سونا مینو تے توانو پیارے نبی دے مبارک ہتھاں چوں حوض کوثر دا جام نصیب فرمائے، جنت وچ پیارے نبی دا ساتھ نصیب فرمائے۔ میرے جی دوستو، بزرگوں، بھائیوں، ساتھیوں، روزے داروں، اعتکاف بیٹھنے والوں، اللہ تعالیٰ
میری تے تواڈی 29ویں رات رمضان المبارک مرکز علامہ احسان الہی ظہیر رحمہ اللہ تعالی دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل 21ویں رات، 23ویں رات، 25ویں رات، 27ویں رات، 29ویں رات بڑے بڑے جید علماء کرام دے تساں بیان سنے ہون گے۔ رمضان دی شان بھی سنی ہوئے گی، تقوی طہارت دے مسائل بھی سنے ہون گے، لیلۃ القدر دی فضیلت سنی ہوئے گی، عدل و انصاف دی بات بھی سنی ہوئے گی، صلہ رحمی دی بات سنی ہوئے گی، قرآن دی فضیلت سنی ہوئے گی، رمضان دا مقام و مرتبہ سنیا ہوئے گا، اور سنت مصطفیٰ تے عمل دی ترغیب بھی سنی ہوئے گی۔ بہت زیادہ مسائل، وراثت دے مسائل، تقوی طہارت دے مسائل، صلہ رحمی دے مسائل، نوافل دی فضیلت، قرآن دی فضیلت، تراوی دی فضیلت، روزے دی فضیلت، اعتکاف دی فضیلت، حج عمرے دی فضیلت، جہاد فی سبیل اللہ دی فضیلت، دعوت و تبلیغ دی فضیلت، بہت کچھ سنیا ہوئے گا۔ اللہ بیان کرن والیاں دا، سنن والیاں دا اللہ قبول فرمائے۔ کئی لوگ رمضان المبارک دی تاک رات ہے، لیلۃ القدر دی رات ہے، 29ویں رات ہے، اس تو بعد کوئی تاک رات ہے؟ بولو بھائی، نہیں ہے۔ لیکن کئی ایسے لوگ ڈرامہ کی تماشا بین، نماز تراوی پڑھی، باہر نکل گئے، چکر لایا، تھک گئے نے، پریشان ہو گئے نے، مزے لے رہے نے، کوئی بازاراں چ پھر رہا ہے، کوئی گلیاں چ پھر رہا ہے، کوئی باہر دیاں ہواواں لے رہا ہے، یہ نہیں فکر اس تو بعد کوئی تاک رات نہیں، آخری تاک رات ہے۔ شاید دوبارہ رمضان ساڑی قسمت نہ ہوئے، اسی اللہ نو پیارے ہو جائیے، انہاں نو فکر نہیں اج دی رات آخری رات ہے، اسی نیک مجلس بیٹھیے، قرآن دی مجلس بیٹھیے، رمضان دی مجلس بیٹھیے، اس مہمان دی قدر و منزلت پہچانیے، اے دے ادب و آداب دا خیال کریے۔ مرکز لارنس روڈ ہے، جتھے سیریاں بھی نے، جتھے افطاریاں بھی نے، ہر قسم دا اعلیٰ انتظام ہے، پکھے چل رہے نے اور اے سی چل رہے نے، ٹھنڈیاں ہواواں نے، پھر بھی شیطان سانو بہن نہیں دیندا۔ شیطان کہندا موجاں لٹو، او باہر چلو پھرو، دنیا جہان ویکھو، اللہ اللہ۔ او میرے بھائی، تاک رات ہے، اے دی قدر کر لیں، رمضان دی قدر کر لیں۔ ایک حدیث پاک سن لیں، میرے تیرے پاک نبی جناب محمد، محبت نال پھر کہہ دے، پیار نال پھر کہہ دے، سونے نبی دا فرمانے گرامی ہے، لو یعلم العباد ما فی رمضان لتتمنى امتی ان تکون سنۃ رمضان او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ میرے تیرے پیر و مرشد نے فرمایا، رہبر و رہنما نے فرمایا، جے میرے بندیاں نو رمضان دی قدر دا پتہ چل جائے، رمضان دیاں راتاں دی قدر دا پتہ چل جائے، قرآن دی قدر دا پتہ چل جائے، رمضان دے دناں دا پتہ چل جائے، رمضان دے روزیاں دی قدر دا پتہ چل جائے، میرے نبی فرماندے نے میری امت ساری زندگی دعاواں کر دی رہے، یا اللہ 12 مہینے رمضان ہی بنا دے، 12 مہینے رمضان بنا دے، اینی قدر والیاں راتاں، اینا قدر والا مہینہ ہے۔ اللہ اللہ۔ ایک اور حدیث پاک سن لے، میرے سونے نبی دا ارشاد گرامی ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم، الصوم والقرآن یشفعان عند ربہ۔ میرے پاک نبی نے فرمایا، اللہ دے دربار دے اندر روزہ بھی سفارش کرے گا، قرآن بھی سفارش کرے گا، نہ میرا رب روزے دی موڑے گا، نہ قرآن دی موڑے گا۔ سبحان اللہ۔
اسے واسطے میں عرض کرنا چاہنا اللہ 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 رمضان اللہ اللہ شانہ والا اے مگے رمضان شانہ والا ہے اوے میرے دوستا بازاراں چ پھرن والے اوے باہر گلیاں دے اندر پھرن والے بوتلاں پین والے چاول کھان والے بریانیاں کھان والے قیمتی راتاں اج دی رات ہو سکتا ہے جنہیں میں دیکھ رہا ماحول بڑا پرسکون ہے ہوا بڑی ٹھنڈی ہے نہ موسم گرم ہے نہ موسم ٹھنڈا ہے بڑا پیارا جا موسم ہے ذکر نال بڑا سکون ملدا ہے تلاوت کرن نال بڑا سکون ملدا ہے دعا کرن نال بڑا سکون ملدا ہے انج محسوس ہوندا ہے جویں 29ویں رات لیلۃ القدر دی رات ہے جاگ لے اللہ دا ذکر نصیب ہووے تینو قرآن دی تلاوت نصیب ہووے تینو رمضان دے روزے نصیب ہون اعتکاف مبارک ہووے تینو قرآن دی تکمیل مبارک ہووے اللہ اللہ شانہ والا اے مگے رمضان شانہ والا ہے اور رحمت برکت دائے سمندر رحمت برکت دائے سمندر رات قدر دی اے دے اندر نزول قرآن اللہ اکبر شان قرآن سب تو برتر اے کلام دا سلطان شانہ والا اے مگے رمضان شانہ والا ہے اور اللہ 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 دی رحمت دیکھو کھل گئے جنت دے دروازے کھل گئے جنت دے دروازے حور ملائک دین آوازے بے سمجھانوں کی اندازے حوراں وی کر دیاں نازے کی کہندیاں نے واری واری صدقے جا شانہ والا اے مگے رمضان شانہ والا ہے اور خوش نصیب لوگ نے دن دا روزہ رات قیام ہے سبحان اللہ کہہ بڑے خوش نصیب نے کئی آلے سوچن ڈے نے مولوی جی کنے رہ گئے میں کہ 2-3 ہی رہ گئے اے جی آلے 2-3 رہ گئے اوے کملیا اوے رمضان تے گزر گیا اوے آج 29ویں روزے دی نیت ہو گئی تو حالے سوچن جے لگا ہوئے پڑھی قرآن پڑھیے کہ نہ پڑھیے ذکر کریے کہ نہ کریے صدقہ کریے کہ نہ کریے توبہ استغفار کریے کہ نہ کریے کی کریے وہ پیچھے رہ کے گیا ہے اللہ اللہ دن روزہ رات قیام ہے میرے اللہ دا انعام ہے حور ملائک کرن سلام ہے حور ملائک کرن سلام ہے تے کی کہندے واری واری صدقے جا شانہ والا اے مگے رمضان شانہ والا ہے جاگ لے مانگ لے اللہ اللہ میں جڑیاں قرآن پاک دیاں ایتاں تلاوت کیتیاں نے کدے کسے کاری دے کول بیٹھ کے سمجھ لے مفسر قرآن دی تفسیر پڑھ کے ویکھ لا اے دے تو پہلے بھی رمضان دا ذکر ہے بعد وچ بھی رمضان دا ذکر ہے تے وچ کار دعا دا ذکر ہے سبحان اللہ اے دا معنی ہے کہ رمضان دے اندر دعاواں کثرت نال کرو زیادہ تو زیادہ کرو رمضان چ رب دعاواں قبول کر دے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ میرے سونیا میرے بندے
میرے بندے تیرے کولوں پوچھدے نے رب کتھے آ، رب نو کیویں بلائیے، رب کولوں کی منگیے، رب کولوں کیویں منگیے، کنا اچھی بلائیے ہولی بلائیے، رب نیڑے آ کے رب دور ہے۔ اے میرے سونے نبی میرا میسج تے پیغام پہنچا دیو، فإنی قریب، اور میرے بندیوں میں تواڈے بڑا ہی قریب ہاں، منگتے سہی، منگی جا منگی جا منگی جا، منگنا تیرا کم دینا میرا کم، تو منگدا منگدا تھک جانے، میں دیندا دیندا کدے تھکیا نہیں۔ آ میدان دے اندر میتھوں منگ، ایک اور جگہ تے اللہ دا ارشاد سنو، وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ میرے رب دا اعلان ہے، اور میرے بندیا منگ جویں مرضی منگ، جڑی زبان چ مرضی منگ، ڈائریکٹ منگ، میرے نال لے کے منگ، میریاں صفتاں بیان کر کے منگ، نیکی کر کے منگ، تقوی کر کے منگ، روزے دی حالت چ منگ، نماز دی اندر منگ، نماز تو بعد منگ، نماز تو پہلا منگ، جیڑی کڑی چ بھی منگے میں تیرے قریب ہاں، تیرا کام میں منگنا، میں رب تیریاں چولیاں بھر دیاں گا، منگتے صحیح۔ ہائے ہائے، ایک دن حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ صحابہ دے نال میرے سونے نبی کول بیٹھے، کہنے لگے اللہ دے رسول بڑیاں دعاواں پڑھ دے جے، بڑیاں دعاواں دس دے جے، تے مینوں بھی کوئی دعا دس دیو، میں کی پڑھا کرا، کوئی دعا مینوں بھی دس دیو۔ تے اللہ دے سونے نبی فرماندے نے ابو بکر آ میں تینوں دعا دساں، ساری زندگی اے دعا نہ چھڈی، اے دعا نہ چھڈی، کیڑی دعا ہے؟ اللہ کثیرن ولا یغفر الذنوب، دینے سونیا انہیں دروازے تواڈی امت وچوں کوئی خوش نصیب ایسا بھی ہے جنوں جنت دے 8 دروازے آواز دین گے، ادھر آ جا ادھر آ جا ادھر آ جا۔ میرے نبی فرما دینے اے ابو بکر مینوں اللہ دی یقین ہے، او میری امت دا تو ہی فرد ہے جنوں جنت دے 8 دروازے ہی بلا ایک دن ستارے چمک رہنے دھمک رہنے، ام المومنین حضرت عائشہ رضی اللہ کو تعالی عنہا بھی میرے نبی دے نال نے آسمان والے ویکھیاں تے کہن لگیاں سونیاں اتنے ستارے کسے امتی دے انیاں نیکیاں ہیں نے جنہیں آسمان دے ستارے انگنت؟ فرما ہاں انہاں ستارے نالوں بھی زیادہ میرے امتی عمر بن خطاب دیاں نیکیاں نے، سبحان اللہ۔ ہائے ہائے
فرمایا عائشہ بولو، آگے بولو، چپ۔ فرمایا آگے بولو، عائشہ چپ۔ فرمایا عائشہ میں سمجھ گیا، تیرا خیال سی بھئی ساؤنڈ بھی کم، ایکو بھی کم، ڈبلنگ بھی کم، بڑی مہربانی آواز سیٹ کر دو۔ فرمایا عائشہ میں سمجھ گیا سا کہ تو تاں چپ کر گئی ہے کہ تیرے ابو دا نا نہیں لیا۔ اللہ اللہ۔ اماں جان فرماندیاں نے سونیا میرے دل میں جو خیال آندا سی ہر جگہ تے میرے ابو دا نا لیندے ہو، میرے ابو دی تواڈے نال بڑی یاری ہے، بڑی محبت ہے، بڑا پیار ہے۔ میں سوچیا میرے ابو دا نام لو گے پر تساں عمر بن خطاب دا نام لے آئے۔ اللہ اللہ۔ آپ فرماندے نے عائشہ سن، عائشہ سن میری گل، عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں تے تیرے ابو دی ایک غار والی نیکی پھر بھی ود گئی ہے۔ او ابو بکر صدیق جنہیں میرے نبی تو کاروبار بھی قربان کر دیتا، مال بھی قربان کر دیتا، خاندان بھی قربان کر دیتا۔ او ابو بکر رضی اللہ عنہ پوچھ دینے اللہ دے سونے نبی انہاں دروازیاں واسطے کون خوش نصیب ہے جنہوں 8 دروازے آواز لانگے؟ میرے نبی فرما دینے ہاں ابو بکر میرا یقین ہے او میرا امتی تو ہی ہے۔ سبحان اللہ اللہ۔ میں عرض کر رہا سا اے دعاواں اے استغفار تے ہن دعا ویکھو ابو بکر صدیق نو جیڑی دسی گئی، جیڑی انہاں نے دعا منگی، ہائے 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 دعا منگی کیسی؟ اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ یا اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا، بہت زیادہ ظلم کر بیٹھا، تیریاں نافرمانیاں کر بیٹھا، انہیں گناہ کر بیٹھا جڑے شماری نہیں ہوندے۔ میرا یقین ہے تیرے تو سوا معاف کرنے والا کوئی نہیں۔ میری پیشانی بھی تیرے قبضے وچ، میرے لیل و نہار بھی تیرے قبضے وچ، میری موت و حیاتی بھی تیرے قبضے وچ۔ میرا یقین ہے تیرے تو سوا معاف کرنے والا کوئی نہیں، پس مینوں معاف کر دے۔ یہ تے باپ دی دعا ہے، ہن بیٹی دی بھی دعا سن لو۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور میرے اعتکاف والے بھائیوں اور نمازی بھائیوں اور لارن سرور مرکز علامہ احسان علی ظہیر دے اندر تشریف لانے والوں، یہ باپ دی دعا سی، ہن بیٹی دی دعا بھی سن لو۔ ساڈے تے سوال ہور طرح دے ہوندے نے لیکن بیٹی دا سوال کیے؟ اللہ دے سونے نبی جے لیلۃ القدر میں جاگاں تے میں کیڑی دعا منگاں، میں کھی منگاں؟ تے میرے نبی فرماندے نے جے اللہ موقع دے وے اے دعا پڑھیا کر، اللہم انکا عفو تحب العفو فاعف عنی۔ اے اللہ تو بڑا ہی معاف کرنے والا ہے، تینوں معاف کرنا بڑا پسند ہے، پس مینوں معاف کر دے۔ اوے باپ بھی جنتی، بیٹی بھی جنتی۔ کون بیٹی؟ جدی برات دے اندر رب دے قرآن دیاں 18 ایتھاں نازل ہویاں تے دعا کی دے کولو ہو رہی ہے، پروردگار رب العالمین تو ہو رہی ہے۔ اس واسطے میں عرض کرنا چاہنا، ایک میسج دے ایک پیغام دینا چاہنا آج دی مجلس دے اندر، ایک پیغام ذرا سن لو۔ او بن جاتا بیدار جے جنت جانا ہے، کر لے نبی نال پیار جے جنت جانا ہے۔ اکو داتا اکو ہی مشکل کشا، کدے کولو منگنا ہے؟ اولاد کدے تو منگنی ہے؟ نیکی بدی دنیا دے معاملات کدے کولو منگنے؟ اللہ اکو داتا اکو ہی مشکل کشا، اکو دمال دربار جے جنت جانا ہے۔ اور کھاں تو رب دا، کھاں تو رب دا ہر ویلے، کھاں تو رب دا
ਗਾ ਤੂੰ ਰੱਬ ਦਾ ਹਰ ਵੇਲੇ ਮਲ ਇੱਕੋ ਦਰਬਾਰ ਜੇ ਜੰਨਤ ਜਾਣਾ ਏ ਬਣ ਜਾਤਾ बेदार जे जन्नत जाना है। और सहाबा दी कितनी अजीम मिसाल है, बहुत तवज्जो तलब शेर है। ये मैं शेर ता पढ़ने कि तुहाडी तवज्जो होवे, जरा तवज्जो दे नाल सुनिया जे। सारे रिश्ते नाते तोड़ दे अल्लाह लई, सुभान अल्लाह। सारे रिश्ते नाते तोड़ दे अल्लाह लई, ईमान दी वेख बहार जे जन्नत जाना है बन जाता बेदार जे जन्नत जाना है। और बाप मुशरक बेटा खादिम सोने दा, सुभान अल्लाह सुभान अल्लाह। बाप मुशरक बेटा खादिम सोने दा, लियाए हो जे प्यार जे जन्नत जाना है बन जाता बेदार जे जन्नत जाना है। और जे कौसर दा जाम नबी तो पीना है, पीना है इंशाल्लाह। अल्लाह जितने मेरे दोस्त अबाब तशरीफ़ ले आए, मेरियां मावां पहना तकाफ बैठियां, मेरे दोस्त तकाफ वाले, कुरान पढ़ने वाले, रोज़े रखन वाले, नमाज तरावी अदा करने वाले, हज़रत सबैल दा कुरान सुनने वाले, मेरी दुआ है अल्लाह सब नू हौज़े कौसर दा मेरे नबी दे हथों जाम नसीब फरमाए। जे कौसर दा जाम नबी तो पीना है, कर सुन्नत नाल प्यार जे जन्नत जाना है बन जाता बेदार जे जन्नत जाना है। और आखिरी शेर तवज्जो तलब है, पंजे वेले अल्लाह दे घर हाजिर हो, हाजिरी दोगे इंशाल्लाह। ये ना होवे कि ईद पढ़न लगे आखो 2 रकत नमाज ईद उल फितर खादियां सेवियां लथा फिकर। और ना मेरे भाई ये तो ईदों बाद पता लगना है रमजान किंदा कबूल होया किंदा कबूल नहीं, रोजे किते कबूल नहीं, तिलावतां किंदियां कबूल नहीं। रमजान तो बाद पता लगना है। जे अजान होवे तेनू मस्जिद वाले खिंच पवे ते समझो तेरे रोजे भी कबूल, तेरा इतकाफ भी कबूल। ते जे तू आख्या वेखी जाएगी जी मौलवी ते आंदे रहंदे ने हुण अगले साल वेखांगे कि कुछ नहीं हुंदा, ते फिर मेरे दोस्तों गड़बड़े। अज अल्लाह कोलों माफ़ी मांग के तौबा कर लो, नमाज दे पाबंद बन जाओ, शिरक तो तौबा कर लो। एक रब तो मंगना है, ओ दे दर ते सिर झुकाना है। और आखिरी शेर तवज्जो दड़ा, पंजे वेले अल्लाह दे घर हाजिर हो, इंशाल्लाह कह दो। दाई तरफ वाले भाई भी इंशाल्लाह कह दो। पंजे वेले अल्लाह दे घर हाजिर हो, मंग माफी गुनाहगार जे जन्नत जाना है बन जाता बेदार जे जन्नत जाना है। कल नबी नाल प्यार जे जन्नत जाना है। अल्लाह साड़ी हाजरी कबूल फरमाए। लाइट नहीं इस वास्ते घड़ी का पता नहीं लगता भी सूई कित्थे पहुंची है कित्थे नहीं पहुंची। इंशाअल्लाह फिर अल्लाह ने मौका दिता, अल्लाह ने ज़िंदगी बख्शी, इंशाअल्लाह फिर असी हाज़री देंगे। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह अल्लाह। साडे इस मरकज़ के अंदर एक साडे बड़े बुजुर्ग सन शेख मंजूर साहब, दुआ करो अल्लाह उदी कब्र जन्नत दा बाग बनाए। होर भी कई पुराने बुजुर्ग ने, मेरी दुआ है या अल्लाह जेड़े इस मरकज़ दे बानी ने, बनाने वाले, चलाने वाले, एदा इंतजाम और इंसराम संभालन वाले अगर मौजूद ने, अल्लाह उन्होंने सेहत वाली जिंदगी ता फरमा। ते जेड़े दुनिया तो जा चुके ने, अल्लाह उन्हां दियां कब्रां जन्नत दे बाग बना। ते जदों मैं उन्हां दी मौजूदगी च थोड़ा जिहा दरस देना ते शेख साहब ने खड़े होकर कहना कि भी ज़रा बेड़ा मुहम्मद वाला सुना के जाया जे, तो मैं बुजुर्गों की फरमाइश चंद शेर पेश करांगा, पूरी नज़म नहीं। अल्लाह अल्लाह
جس نے ہے جنت جانا کر لو تیاریاں انشاءاللہ کہہ دیں اللہ سب نو جنت لے جائے جس نے ہے جنت جانا کر لو تیاریاں بیڑا محمد والا لیندہ پہ اتاریاں جے کر جنت نو جانا سنت نبوی اپنانا عمل بغیر بھایا ہائے عمل بغیر بھایا سب جھوٹیاں یاریاں جس نے ہے جنت اور میں ایک دعا کرنے لگا ذرا آمین کہہ دیا جے آؤ رل حج نو چلیے بڑی اللہ دی رحمت ہے جدوں مکہ مدینہ رونقاں ویکھی دیاں نے ماشاءاللہ بیت اللہ شریف اعتکاف ہو رہا ہے صفا مروہ دی صحیح ہو رہی ہے لوگ تراویح دی نماز پڑھ رہے ہیں قرآن سن رہے ہیں مسجد نبی فل بھری ہے دسترخوان بچھے ہوئے نے افطاریاں دیاں لیناں لگیاں نے یقین جانو مومن دا دل خوش ہوندا ہے سبحان اللہ اللہ تانوں بھی حج تے لے جائے اللہ رمضان چ عمرے تے لے جائے آؤ رل حج نو چلیے بوائے اللہ دا ملیے انشاءاللہ دور غسل سب بیماریاں جس نے ہے جنت جانا کر لو تیاریاں اور آؤ مدینے چلیے ایسے مہینے چلیے آؤ مدینے چلیے ایسے مہینے چلیے بٹھاوے سونا مول نہ لیے اے جے خوبداریاں جس نے ہے اور میں آخری دو شعر پیش کر کے تواڈے تولو اجازت چاہواں گا ایدے چ ایک توحید دا میسج اور سبق بھی ہے سونے مدینے والے قبری نہیں دیوے بالے سونے مدینے والے قبری نہیں دیوے بالے نہ ہوندیاں پکی قبر تے رحمتاں غفاریاں جس نے ہے جنت اور مکی مدنی جیا سونا ذرا محبت نال سبحان اللہ کہہ دیو مکی مدنی جیا سونا ہویا تے نہ کوئی ہونا تاج تینوں سونے والے واجانے ماریاں جس نے ہے جنت جانا کر لو تیاریاں بیڑا محمد والا